بندیا تینوں بندہ بنایا جدا جدا ایمان اللہ نے بنایا مل کے ذرا بولو بندیا تینوں بندہ بنایا مولائے تھا سجدے والا پانا رولائے کیوں کہ اللہ نے شانو بندہ بنائے تے سجدہ بھی او دائی حق کے سجدہ بھی او دائی حق کے بندیا تینوں بندہ بنایا مولائے تھا سجدے والا پانا رولائے مشکل سر تے آوے کون ٹال دائیں اور ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائیں اونوں راضی کر لے گادا اولائے بندیا تینوں بندہ بنایا بندیا تینوں بندہ بنایا مولائے اللہ اکبر اللہ حضرات زیوکار پہلا گناہ جس گناہ دی وجہ تھا اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم إني أسألك علما نافعا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات محترم
جس طریقے دے نال انسان نیک اعمال کرے او دا بدلہ انسان نو جنت ملدا ہے۔ ساڈے ذہن اندر یہ بات ہے نیکیاں کریاں انسان دے گناہ معاف ہو جاندے نے، اس بات اندر کوئی شک نہیں کہ انسان نیک اعمال کرے جس طریقے دے نال تسی گزشتہ خطبہ جمعہ المبارک اندر عنوان سماعت فرمائے نیک اعمال کے بدلے جنت۔ انسان نیک اعمال کر دے تو انسان نو نیکیاں بھی ملدیاں نے، گناہ بھی معاف ہوندے نے، اور اللہ اپنی جنت دا مہمان بھی بنا دیندے ہیں۔ مگر کچھ گناہ ایسے نے اگر انسان انہاں گناہاں تو باز نہ آئے، انہاں گناہاں تو پکی سچی توبہ نہ کرے، تو انسان دے نیک اعمال تمام برباد ہو جاندے نے، تے برباد ہون تو بعد اللہ تعالی جہنم دا بالن بنا دیندے نے۔ تو حضرات محترم، آج دے خطبہ جمعہ المبارک دا عنوان ہے نیک اعمال کی بربادی کیسے۔ انسان اے نہ ہوئے کہ تو دنیا تے نیک اعمال کرتا رہے، میں جناب نماز پڑھنا، میں قرآن پڑھنا، میں روزہ رکھنا، میں تہجد ادا کرنا، کتے اے نہ ہوئے کہ اینا گناہاں دے اندر تو ملوث ہوئے تے تیریاں نیکیاں نال نال ہی تباہ و برباد ہویاں جان، اور کل محشر دا دین ہوئے تے تو اپنے آپ نو سمجھے میں بڑا دین دا ٹھیکیدار آ گیا، نیک اعمال کر کے آیا، تے اللہ تعالیٰ فرمان اے میرے بندے اے گناہ تو نہیں چھوڑے، اینا گناہاں دی وجہ تو تیریاں نیکیاں برباد ہو گئیاں نے، اور تو ساڑھے کول گناہ لے کے آئے، اللہ فرمان کے فرشتیوں نو پکڑ لیا جائے، جکڑ لیا جائے، اور جہنم دے اندر سٹ دیتا جائے۔ اے گناہ اس قدر خطرناک نے، صحابہ کرام تائیں تے نیکیاں کر دے سن، تے نیکیاں کرن تو بعد دعا کریا کر دے سن، اللہ سانو اینا گناہاں تو معاف فرما، اور جو اسی نیک اعمال کیتے نے اللہ ساڑھے قبول فرما۔ تو میرے بھائی نیک اعمال انسان دا بہت بڑا سرمایہ ہے۔ کتنا بڑا سرمایہ؟ فرمایا جیڑا بندہ دنیا تو جا رہا ہے نا، یعنی کہ موت دے وقت اپنے نال اگر نیک اعمال لے کے گیا ہے، فرمایا بندہ کامیاب ہو گئے۔ جیڑا بندہ نیک اعمال نہیں لے کے گیا، فرمایا بندہ تباہ ہو برباد ہو گئے۔ تو میرے بھائی اگر چاندے ہو نا ساڑیاں نیکیاں بچ جان، جیڑیاں اسی کوئی چار نیکیاں کرنے ہیں، اگر چاندے ہو اے نیکیاں بچ جان، اللہ ساڑیاں نیکیاں قبول کر لوے اور اپنی جنت دا مہمان بنا لے، تے پھر اے گناہ چند میں تواڈے سامنے رکھن لگا، اینا گناہاں تو وعدہ کر لینے کہ اللہ تعالیٰ سانو محفوظ فرمائے۔ اگر ایک گناہ ساڑھے درمیان ہے نے، اپنی ضمیر تے نظر توڑانی ہے، اپنا محاسبہ کرنا ہے۔ اگر اے گناہ ساڑھے اندر ہے نے تو آج دا خطبہ سنن تو بعد پکی سچی توبہ کر لینی ہے، تاکہ آئندہ زندگی اندر جو سی نیک اعمال کریے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد
عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اے چند اعمال برے گناہ تواڈے سامنے رکھن لگا کہ جنہ دی وجہ تو انسان دیاں نیکیاں تباہ ہو جاندیاں نے، انسان دے نامہ اعمال اندر گناہ ہی گناہ ہو جاندے نے اور انسان ہلاکت دا باعث بن جاندے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا اولئک الذین حبطت اعمالهم فی الدنیا والآخرہ وما لهم من ناصرین۔ اللہ اکبر، اللہ ترجمہ سننا ترجمہ اللہ فرماندے نے اے لوگ نے جنہ دے اعمال تباہ و برباد ہو گئے، دنیا اندر بھی تباہ آخرت اندر بھی تباہ، وما لهم من ناصرین، اور انہاں دی کوئی بھی مدد نہیں کرے گا۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا اولئک حبطت اعمالهم۔ اللہ اکبر، اللہ فرمایا اولئک حبطت اعمالهم فی الدنیا والآخرہ واولئک هم الخاسرون۔ اللہ اکبر، اس آیت دا ترجمہ بھی پہلی آیت دے نال رل دا ملدا نال فرمایا اے لوگ نے جنہ دے اعمال تباہ و برباد ہو گئے، دنیا اندر بھی اور آخرت دے اندر بھی، واولئک هم الخاسرون، اور اے لوگ نے جڑا خسارہ پان والے نے، اے لوگ نے جنہ نو کوئی جناب نفع حاصل نہیں گویا، نقصان ہی نقصان۔ کیڑے لوگ جڑے دنیا تھے نیک اعمال کردے رہے نے اور اے گناہاں نو نہیں چھڈیا، اے گناہاں تو جناب معافی نہیں منگی، فرمایا واولئک هم الخاسرون۔ اے کون نے؟ خسارہ پان والے نے۔ اے کون نے؟ انہاں نو کوئی نفع حاصل ہویا، مثلاً جڑیاں نیکیاں کیتیاں نے انہاں نیکیاں دے انہاں نو کوئی فائدہ ملیا۔ اللہ اکبر، اللہ پہلا گناہ تے پہلا بندہ تیرے سامنے رکھن لگا، اے سننا ذرا، فرمایا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ اکبر، اللہ فرمایا جڑا بندہ چاہندا ہے انعام، پہلا گناہ فرمایا جڑا بندہ چاہندا ہے انعام اللہ دی ملاقات میں نگو جائے، اللہ میرے نال ملاقات کر لین، اللہ دا دیدار میں نگو جائے، فرمایا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، فرمایا نیک اعمال کرے، نیک اعمال نمازاں پڑھے، روزہ رکھے، حج ادا کرے، زکوٰۃ ادا کرے، نیک اعمال جتنے بھی نیک اعمال کرے، نالی فرمایا ولا یشرک، فرمایا شرک کرنا
شرک نہیں کرنا۔ اللہ اکبر۔ پہلا گناہ جس گناہ دی وجہ تو تیریاں نیکیاں برباد ہو سکدیاں نے، جس گناہ دی وجہ تو تیری ہر نیکی اللہ برباد کر دے گا۔ فرمایا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، شرک نہیں کرنا، ایک اللہ دی عبادت کرنی ہے نا، ایک اللہ نو اپنا مشکل کشا مننا ہے نا۔ اللہ اکبر۔ اللہ شرک کیا ہے؟ اللہ دیاں صفاتاں بندیاں نو دے دینیاں۔ اے کون جناب اے بیٹیاں دین والا ہے نا، اے کون جناب اے بیٹے عطا کرن والا ہے، اے کون اے جناب دولتاں دین والا ہے، اے کون اے گڈیاں دین والا ہے، اے کون اے بنگلے عطا کرن والا ہے نا۔ میرا ویر اے کون اے نفع نقصان دا مالک ہے نا، اے کون اے نظر و نیاز دا مالک ہے نا، اے کون اے چڑھاویاں دا مالک ہے نا۔ فرمایا نانا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ فرمایا اگر شرک دے قریب چلے جاؤ گے، اللہ دیاں صفاتاں بندیاں نو دے دو گے، نیک اعمال تباہ ہو جان گے۔ اے ویکھی تباہ ہون لگے نے، تیرے سامنے دلیل رکھن لگا، اے دلیل سننا۔ شرک چھوٹا ہوئے یا بڑا ہوئے، نیکیاں تباہ کر کے رکھ دیندے۔ میرے ویر آج گرانیاں دے گرانے مشرک ہوئے پینے، آج پنڈاں دے پنڈ مشرک بنے پینے۔ فرمایا انما المشرکون نجس، مشرک کونے پلیت، مشرک کونے کتے تو زیادہ بدتر۔ اپنی بات نہیں کر رہے ہیں، مفسرین دی بات کر رہے ہیں، حوالے دا ذمہ دار۔ اللہ اکبر۔ اللہ فرمایا شرک جڑا ہے نا نیکیاں نو تباہ کر دیندا ہے۔ اے دلیل سن ذرا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو بندے نے انج جناب سفر کر دے پینے، سفر کر دیاں ایک رستے تو گزرنا چاہتے نے۔ او قبیلے والیاں دا دستور ہے، او قبیلے والیاں دا جناب ایک رواج نا، رستے تے انہاں نے ایک بت رکھیا ہے نا، جیڑا بھی کوئی آندا ہے نا انہوں روک کے آندے نے اے ساڈا خدا ہے نا، اے ساڈا مشکل کشا ہے نا، اے ساڈا حاجت روا ہے نا، انہوں نظر و نیاز دیتے چڑھاؤ نا، اے دیتے چڑھاوا کوئی چڑھاؤ نا۔ اللہ اکبر۔ اس طریقے دنالے دومیں نوجوان نے انج کر کے انہوں روک لیا گیا، اور قبیلے والے آندے نے اوے نوجوانوں اگر گزرنا چاہندے جے اس بت تے چڑھاوا چڑھاؤ نا پھر گزرن دوانگے۔ اللہ اکبر۔ ایک نوجوان دونوں نوجوان بول کے آندے نے ساڈے تے کول کوئی چیز نہیں، اسی کیے دے تے نظر کریے نا، اسی کادا چڑھاوا چڑھائیے۔ اللہ اکبر۔ اللہ کے والے آندے نے قبیلے والے آندے نے کوئی چیز نہیں تے مکھی مار کے ساڈے بت دے نام کر دو نا۔ ایک نوجوان بولیا بڑا سونا بولیا کی آندے او قبیلے والے ہو مرنو مر جاواں گا، ولا یشرک بعبادتی ربی احدا، شرک نہیں کراں گا رب دے نال، شرک نہیں کراں گا۔ کٹنا گوارا ہے مگر بت دے نام کوئی چیز نظر نہیں کرنا چاہنا۔ آج ساڈے معاشرے اندر بھی انجی ہوندا ہے نا جناب، فلاں پیر دے دربار تے چڑھاوا لے کے جاندے پیاں، فلاں پیر دے دربار تے چادراں لے کے جاندے پیاں، فلاں پیر تے فلاں آستانے تے دیکھاں لے کے جانے پیاں۔ میرے ویر اینا دا ایمان سننا، اینا لوگاں دا عقیدہ ویکھنا ذرا۔ ایک آندے کٹنا گوارا ہے مرنا گوارا ہے رب دے
نال شرک نہیں کر سکدا، اللہ دیاں صفاتاں غیر اللہ نو میں نہیں دے سکدا۔ اللہ اکبر، قبیلے والیاں نے انہوں پکڑے اینا انج کر کے جناب سر تن تو جدا کر دیتا اینا، آسمان تو آواز آ گیا، او میرا بندہ، میرا پیارا، میرا سونا تے میرا لاڈلا بندہ، میریاں صفاتاں پہچان دیا، میرے نال شرک نہ کر دیا، اپنی جان دی قربانی دے دیتی ہے نا، اسی تینوں انعام دینا چاہنے ہیں۔ اللہ کی انعام دینا چاہتے ہو؟ فرمایا اے میرا بندہ، تیری گردن دی اندروں خون نکل کے زمین تے بعد اندر آئے گا، پہلے اسی اپنی جنت عطا کر دوانگے۔ اللہ اکبر، انہیں شرک نہیں کیتا ہے دے امال بچ گئے نے۔ اے دوسرا نوجوان ویکھنا ذرا، اے ڈر گیا، میں اپنی جان کیوں قربان کرا؟ کہندا لے آؤ نہ مکھی لے کے آؤ، مکھی لے کے آندی گئی ہے نا، مکھی نو مارے ہے نا، مارن تو بعد انج پت دی نظر کر دیتی ہے نا، انج اس پت تے چڑھاوا چڑھا دیتا ہے نا، انج چڑھاوا چڑھان تو بعد اے نوجوان اپنے علاقے دی طرف روانہ ہویا ہے نا، عرشاں تو آواز آ گیا، او میرا بندہ نافرمان بندہ، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، شرک کر لیا، شرک کر لیا، ساڑیاں صفاتاں بندیاں نو دے غیران نو دے دیتیاں نا، ساڑیاں صفاتاں پتاں دے نام کر دیتیاں نا، اولئک الذین حبطت اعمالہم، اور جانا فرمانا تیرے سارے اعمال زندگی دے تباہ و برباد کر دیتے نے، اور تینوں جہنم دا ایندھن بنا دیتا ہے۔ اللہ اکبر، پتہ کی چلیا پہلا گناہ جڑا بندہ مشرک ہے، جڑا بندہ شرک کر دے، او دیاں نیکیاں محفوظ رہندیاں، بولو دیاں نیکیاں، او دیاں نیکیاں محفوظ نہیں رہ سکدیاں جدوں تک پکی سچی توبہ نہ کرے۔ آج میرے ویر اپنے گھرانے دے اندر نظر دوڑاؤ تے صحیح نا، کوئی جناب کنجدہ شرک کر رہے ہے، کوئی کنجدہ کی ہویا جی بچہ ہے، کی ہویا انہوں شفا مل گئی ہے، کی ہویا انہوں جناب فلاں مرض سی، فلاں جناب مرض دا طویل پالے شفاواں مل گئیاں۔ میرے بھائی شرک چھوٹا ہوئے یا بڑا ہوئے نیکیاں تباہ کر کے رکھ دیندہ جی۔ اللہ اکبر، میرے ویر خدا را اگر اپنیاں نمازاں دی حفاظت چاہنے، اگر اپنیاں نیکیاں دی حفاظت چاہنے، تو پھر آئندہ تو بعد شرک کرنا۔ اللہ اکبر، اللہ اے جنہ دے مگر لگ کے شرک کرنے آنا، وہ تے جناب اینا دی اندر کوئی حیثیت ہی نہیں۔ اللہ اکبر، اللہ قدرت واللو ایک آنکھوں کو جائے کانی، کٹھی ہو کے آ جائے پیران دی ڈانی۔ اے جڑے دنیا دے پیران دے کول جاندے نے نا، اپنا مشکل کشا حاجت روا منت و سماجت کر دینے، اپنا جناب بڑا بڑا قوت والا طاقت والا انہاں نو سمجھ دینے، ترجمہ کرن لگا قدرت واللو ایک آنکھ کو جائے کانی، کٹھی ہو کے آ جائے پیران دی ڈانی، دنیا دے پیران دا لگ جائے میلا، گرو سارے آ جان ہر گردہ چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بننا سکے گا، ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا، پر او دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا، بناون والا او دی قیمت لوے گا، او جن نے تینوں مفت وچ سب کچھ عطایا، او جن نے تینوں مفت وچ سب کچھ عطایا، تو او دے احسان دا کی مل پایا، او ای مل پائی،
اس مالک دا اپنے وجود تے ذرا نظر دوڑا تے صحیح نا اپنے وجود تے ذرا غور کر کہ جس مالک نے تینوں 6-7 فٹا وجود دے دیتے اور اس وجود دے اندر ہر مشینری فٹ کر دیتی ہے آج اس مالک تو بیگانہ ہو گئے آج اس مالک دا در چھوڑ دیتے آج اس مالک دے نال شرک کرنا ہے شرک تو زمین تے کرنا ہے عرشاں تو آواز آندی بندے آ جتنے تو نیکیاں کر لیاں نے جا تیریاں ساریاں برباد اللہ اکبر اللہ انج کہہ لیے بندے آتے نوں بندہ بنایا جدہ جدہ ایمان اللہ نے بنایا مل کے ذرا بولو بندے آتے نوں بندہ بنایا مولائے تھا سجدے والا پانا رولائے کیوں کہ اللہ نے شانو بندہ بنائے تے سجدہ بھی او دا ہی حق ہے سجدہ بھی او دا ہی حق ہے بندے آتے نوں بندہ بنایا مولائے تھا سجدے والا پانا رولائے مشکل سر تے آوے کون ٹال دائیں اور ڈگدا سنبھلے کون سنبھال دائیں اونوں راضی کر لے گادا اولائیں بندے آتے نوں بندہ بنایا بندے آتے نوں بندہ بنایا مولائے اللہ اکبر اللہ حضرات زیوکار پہلا گناہ جس گناہ دی وجہ تو جناب انسان دے امال ساریاں نیکیاں تباہ کو جاندیاں نے فرمایا ان اولئک الذین حبطت اعمالهم فی الدنیا والآخرہ وما لهم من ناصرین اللہ اکبر اللہ دوسرا بندہ دوسرا گناہ دوسرا بندہ دوسرا گناہ اے سننا میرا ویر اپنا محاسبہ کر لینا اپنے ضمیر تے نظر دوڑا لینا کہ تے گناہ تیرے اندر تے نہیں اگر اے گناہ تیرے اندر نے تیریاں نیکیاں ضائع کو جان گیاں اے دوسرے گناہ دا نام ریاکاری گئے جدے اندر آج ساری اسی ملوث ہو چکے ہیں ریاکاری دا معنی کی ترجمہ کیا کوئی بھی نیک عمل کر دے میری بلے بلے ہو جائے میری واہ واہ ہو جائے لوگ کہنے بندہ بڑا جناب نیکیاں کرنے والے اے سن ذرا اگر تیرے دل دی اندر بات آ گئی نا ریاکاری دی امیزش آ گئی تے تیریاں نیکیاں تباہ ہو جان گیاں حضرات زیوکار ریاکاری دوسرا گناہ کہہ ریاکاری دوسرا گناہ اللہ اکبر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی نے میرے پیغمبر دے صحابی کون نے 5000 تو زیادہ حدیثاں سیدنا ابو ہریرہ نے بیان کیتیاں نے انج کہہ لو ہر صحابی تو زیادہ سیدنا ابو ہریرہ نے کا حدیث بیان فرمایا نے سیدنا ابو ہریرہ دے کولو کسی نے سوال کیتا ابو ہریرہ جی سب تو پہلا جہنم دے اندر کناں نو سٹیا جائے گا سب تو پہلا جہنم دی اگ نو کناں دے نال بھڑکایا جائے گا سیدنا ابو
ہریرہ بے ہوش ہو گئے نے ہوش آندی ہے فرماندے نے اکھاں دے اندروں آنسو نے رو کے فرماندے نے اوئے میرے کول سوال کرن والے آ اے سوال میں اللہ دے پاک پیغمبر نو کیتا سی نا اللہ دے پاک پیغمبر زارو قطار رو کے اللہ دے نبی نے فرمایا ابو ہریرہ میرے کولوں سوال کرنے والے اللہ اکبر جہنم دے اندر سب تو پہلا کیڑے لوگاں نو سٹیا جائے گا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر نے فرمایا توجہ میری طرف رہے لائٹ آ جائے گی انشاءاللہ سیدنا ابو ہریرہ انج سوال کر دینے اللہ دے نبی جواب دین دینے فرمایا میری امت دے زناکار لوگ نہیں گون گے میری امت دے جناب شرابی نہیں گون گے میری امت دے زانی نہیں گون گے میری امت دے جناب چور تے ڈکیٹ نہیں گون گے اللہ دے نبی جی اللہ نے جہنم بڑائی گناہگاراں واسطے تسی فرما رہے ہو شرابی نہیں ہوئے گا زانی نہیں ہوئے گا چور نہیں ہوئے گا ڈکیٹ نہیں ہوئے گا کون میرے پیغمبر فرماندے نے میری امت دے نیک لوگ ہون گے نیکیاں کرن والے دنیا تے نیکیاں کرن والے قرآن پڑھن والے پہلے سے پہلی صف دے نمازی نماز تہجد پڑھن والے اللہ اکبر روزے رکھن والے صدقہ و خیرات کرن والے سیدنا ابو ہریرہ عرض کر دینے سونیا ایک جو ہو سکتا ہے نا اللہ دے نبی فرمان دینے ہے جو اللہ دی عدالت دے اندر ہے جو سب تو پہلا ایک عالم نو لے کے آندہ جائے گا عالم دین و اللہ تعالیٰ فرمان گے میرا ویر سننا سنن تو بعد اپنا مباشبہ کر لینا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرمان دینے عالم دین آ جائے گا اللہ فرمان گے ہاں بھئی کی کر کے آئے دنیا تھے عرضہ کرے گا اللہ تیرا قرآن سنا دیا تیرے نبی دا فرمان سنا دیا تیرے کو لا گیا اللہ فرمان گے کذبتا جھوٹ بول دا پیا ہے اللہ اکبر دوسرا بندہ آ جائے گا اللہ تعالیٰ فرمان گے عالم دین فرمان گے تیرے دل اندر تے ای خیال سینا لوگ کہن بلے بلے گوجے واہ واہ گوجے لوگ کہن بڑی آواز لوگ کہن بڑا ترنم لوگ کہن بڑا عالم تیرے دل دے اندر ریاکاری آ گئی نا اللہ اکبر دوسرا بندہ آئے گا اللہ فرمان گے ہاں بھئی تو کی کر کے آیا عرض کرے گا اللہ میدان اقتل دے اندر جہاد کر کے آیا اللہ لڑائی تے جھگڑا کر کے آیا اللہ کئی کافران واصل جہنم کیتا اللہ فرمان گے کذبتا جھوٹ بول دا پیائنا اللہ فرمانے نے تیرے دل کے اندر خیال سی لوگ کہن بڑا بہادر بڑا نڈار بڑا جناب کمانڈر نا لوگ تیرے بینر لگا دین لوگ کہن فلان دا بیٹا فلان جگہ تے لڑائی کر دیا شہید ہو گیا نا اللہ اکبر تیسرا بندہ آ جائے گا اللہ فرمان گے ہاں بھئی تو کی کر کے آئے عرض کرے گا اللہ سونیا میں سخاوتہ کر کے آ گیا اے سننا میرا ویر سننا ذرا اللہ فرمان گے کذبتا جھوٹ بول دا پیائنا تیرے دل دے اندر خیال سی لوگ کہن اے تے حاتم تائی دی لڑی اندروئنا ہر وقت سخاوت کردا رہائنا ہر وقت جڑا دے دروازے تے گیا نا کسے نو انہیں کھالی نہیں لٹایا غریباں دے سر تے ہاتھ رکھن والا ہے نا غریباں دے نال پیار کرن والا ہے نا لوگ اللہ کے اندر کہن اے تے بڑا جناب سخی ہے نا سخاوت کرن والا ہے نا اللہ فرمان گے جو فرشتیاں نو آواز دیتی جائے گی اللہ فرمان گے فرشتے ہو اے
نظر آؤ نظر آؤ، فرشتے قریب آن گے، اللہ تعالی فرمان گے انہاں تیناں بندیاں نو پکڑ لیا جائے، جکڑ لیا جائے، گھسیٹ کر کے انہاں نو جہنم دے اندر سٹ دیتا جائے، جہنم دا بالن بنا دیتا جائے۔ اللہ جی کیوں؟ اللہ تعالی فرمان گے میرے فرشتیوں گل انجنا دنیا تے انہاں نے کوئی بھی نیک عمل کیتا ہے نہ، ریاکاری مقصود ہے، جدے دل دے اندر ریاکاری آ جائے او دے اعمال برباد کر کے اسی جہنم دا ایندھن بنا دینے اللہ اکبر استغفر اللہ۔ میرا ویر کون نے؟ اے نیک لوگ نے، اے کون نے؟ تنہ دا مقام بڑا زیادہ ہے، شان بڑی زیادہ ہے۔ اگر ریاکاری نہ ہوئے میرے ویر، اگر اے تنے بڑے بڑے مقام والے رتبیاں والے اگر اللہ دی عدالت اندر مجرم بن جان گے تے ایک عام نوازی کہ جدے دل اندر خیال ہے لوگ کہن بڑا نماز پڑھن والا ہے، اے جناب اے نماز ہی پڑھتا رہندا ہے ہر وقت، بڑی نفل و نوافل عبادت کر دے جناب، منکے تے منکا تسبیح دا سٹ دے، اے دل اندر اگر خیال ہویا نا تے رب کعبہ دی قسم ہے کل قیامت دا دن ہوئے گا۔ میرے نبی نے فرمایا مینوں اپنی امت دی اندر ایک فتنے دا ڈر ہے۔ صحابہ نے عرض کی تھی سونیا کیڑا فتنہ ہے؟ فرمایا چھوٹا شرک۔ عرض کی تھی سونیا چھوٹا شرک؟ فرمایا ریاکاری۔ میری امت دے لوگ نیک اعمال تے کرن گے مگر دل اندر خیال ہوئے گا سانو لوگ نیک کہن، سانو لوگ پرہیزگار کہن۔ فرمایا اس عمل دی وجہ تو اللہ دی عدالت اندر مجرم بن جان گے، اور اللہ تعالی فرمان گے جدو محشر دا دن ہوئے گا نا اللہ فرمان گے ہاں بھئی ریاکارہ آگے۔ اللہ اکبر، کتنا بڑا جملہ ہے۔ محشر دا دن ہوئے گا اور ساری مخلوق اتھے جمع ہوئے گی تو اللہ آواز دیں گے ریاکارہ آگے۔ بندہ کہے گا اللہ نیکیاں کر کے آیا، اللہ فرمان گے نیکیاں نہیں تو بلکہ اپنی نیکیاں نو تباہ و برباد کر کے آگے ریاکاری دی وجہ تو اللہ فرمان گے جا جنہ واسطے عمال کر کے آئے آج انہ دے کلو بدلہ للہ جزا للہ، اللہ تو علاوہ کوئی اور بدلہ دے سکدا نہیں دے سکدا۔ میرا ویر دوسرا گناہ اگر تیرے دل اندر ریاکاری آ گئی، دکھلاوا آ گیا، بڑی تو بڑی نیکی اللہ دے پاک پیغمبر نے فرمایا کوئی بندہ صدقہ کر دے نا احد پہاڑ جتنا سونا اگر او دے اندر ریاکاری دی امیزش آ گئی اللہ سونے دے پہاڑ نو جناب گناہ اندر تبدیل کر دے گا۔ وجہ کیونکہ اللہ نو ریاکاری والا عمل پسند، بولو پسند۔ میرے ویر نماز پڑھنے آج دین کی ساری دنال، روزہ رکھنے آج دین کی ساری دنال، قرآن پڑھنے آج دین کی ساری دنال، نال دعا کریا کر اللہ جڑا میں نیک عمل کر رہے ہیں انہوں قبول کر لے تے ریاکاری تو محفوظ فرما لے۔ اللہ اکبر اللہ۔ اے دوسرا عمل اللہ اکبر اللہ۔ تیسرا عمل سننا، تیسرا عمل فرمایا اولئک حبطت اعمالہم فی الدنیا والآخرہ واولئک هم الخاسرون۔ اے تیسرا عمل تیرے سامنے رکھن لگا، اس عمل دی وجہ تو اللہ تیریاں نیکیاں برباد کر دیں گے۔ جتنا مرضی تو نیک ہوئے، جتنیاں مرضی نیکیاں کرنے والا کیوں نہ ہوئے، اے تیسرا جناب گناہ، تیسرا گناہ جدی وجہ تو نیکیاں برباد کو جان گیا، اے گناہ ہے منافقت۔ اتو ہور تے وچوں منافقت دا پتہ ہے سارے نو کہ نہیں؟ منافقت ہے اتو ہور تے وچوں
ہور اے زبان تو ہور گل لے تے وچوں ہور گل لے جناب منافقت کیا ہے آ کے قریب کوئی بہ گیا ہے نا بندہ مثال دے طور کوئی بھی بندہ آگے او دے منہ تے تعریفاں دے پڑول بن چھڑے او یارے تے چنگائی تو تے چنگائی بڑا ہے تو تے نیک بڑا ہے تو تے جناب سخی بڑا ہے تو تے رحم دل بڑا ہے تے جدو اٹھ کے چلا گیا ہے نا اوے اے دے نال دی کوئی کھچ اے دے نال دی کوئی کھاچی کوئی نہیں اینو کہندے نے منافقت منہ تے ہور تے وچوں ہور منہ تے ہور تے کنڈ پیچھے اور میرے ویر اگر تیرے دل اندر کسے بھی اپنے مسلمان ویر دے اندر منافقت ہے نا سمجھ لے تیریاں نیکیاں ضائع دلیل سننا اللہ اکبر اللہ فرمایا اولئک حبطت اعمالکم فرمایا جڑا بندہ اتوں ہورے وچوں گورے اللہ اکبر اللہ او دیاں نیکیاں تباہ کو برباد کو جان گیاں انج کر لیے منافقت دا ترجمہ انج کر لیے دو رنگی چھوڑ دو یک رنگ گو جا یا سراسر موم گو جا یا سنگ گو جا اللہ اکبر اگر کسی نہ نفرت کرنے ڈنکے دی چوٹ تے کر اگر کسی نہ پیار کرنے ڈنکے دی چوٹ تے کر اللہ اکبر اگر تیرے دل دے اندر منافقت تے کوڑے نال کینہ تے بغض تے حسد نال میرا ویر میں تے انج کہنا چاہنا اے جڑا دل ہے نا دل سب تو پہلا اس جسم دے اندر پکیزہ ٹکرا ہے نا اگر تیرا دل پاک نہیں اپنے ویر واسطے تیریاں عبادتاں قبول نہیں اگر تیرے دل دے اندر اپنے ویر واسطے منافقت اپنے ویر واسطے کوڑے نال اپنے ویر واسطے کینہ تے بغض تے حسد نال تیری کوئی نیکی قبول نہیں اللہ اکبر جڑیاں نیکیاں کرے گا تباہ و برباد کو جان گیاں دلیل سن نظرا مدینہ منورہ گئے عبداللہ بن ابی منافق گئے اللہ اکبر فجر میرے پیغمبر دے پیچھے پڑھ دینا زور میرے پیغمبر دے پیچھے پڑھ دینا عصر میرے پیغمبر دے پیچھے پڑھ دینا مغرب سیدنا ابو بکر جے صاف اندر کھڑے نے اس صاف اندر کھڑا گندینا عشاء نماز پڑھ دینا ہر نیک عمل کر دینا اللہ اکبر مگر دل دی اندر منافقت نال دل دی اندر دو نمبریے نال اللہ اکبر اللہ انج دنیا تو گیا ہے نال اے سننا ذرا انج دنیا تو گیا ہے نال میرا ویر نمازاں میرے پیغمبر دے پیچھے پڑھن والا ہے نال قرآن پڑھن والا ہے نال نیکیاں کرن والا ہے نال مگر ادا کوئی بھی نیک عمل اللہ دی عدالت اندر قبول نہیں کیونکہ دا دل جناب منافقت دے نال پریا پیا ہے نا کافراں دے کول جاندے نا یہودیاں دے کول جاندے نا کہندا میں تواڈے نال میرے پیغمبر دے کول آندے نا کہندا میں تواڈے نال اللہ اکبر دنیا تو چلا گیا ہے نا اج مر گیا ہے نا اللہ اکبر میرے پیغمبر اور میرے پیغمبر دے یار جنازہ پڑھن واسطے چلے گئے نے عرشہ تو حکم آ گیا اے میرا پیغمبر استغفر لہم اے میرا پیغمبر اگر تو دے واسطے 70 دفعہ بھی بخشش دی دعا کرے گا اسی انو معاف نہیں کرنا اللہ انیاں سختیاں کیوں نے فرمایا اے اتو گورے بچو گورے اللہ اے دیاں نمازاں اے دے روزے اللہ اے دیاں نیکیاں کدھر گئیاں فرمایا حبطت اعمالکم فرمایا جیڑا منافق ہوئے گا او دیاں نیکیاں اسی تباہ کو برباد کر دوانگے اللہ اکبر میرا ویر پتہ کی چلیا منافق بندے دا کوئی بھی عمل قبول کوئی عمال قبول نہیں اگر تیرے دل دی اندر منافقت پونا ہے
اگر تو اپنے ویر دے نال منافقت رکھیے جناب منہ تے تعریف کنڈ پیچھے او دیاں چگلیاں کرنے غیبتاں کرنے او دے واسطے نفرت ہے، سمجھ لے تیرا کوئی عمل اللہ دی عدالت اندر قابل قبول ہے، کوئی عمل قابل قبول نہیں۔ اللہ اکبر اللہ، 4 گناہ گو گے، 5واں گناہ جس گناہ دی وجہ تو انسان دیاں نیکیاں گناہاں دے اندر تبدیل ہو جان گیا۔ اللہ اکبر اللہ، حضرات جی وقار اپنی اپنی اصلاح کرنا، اپنا اپنا محاسبہ کرنا، اپنے اپنے گریبان دے اندر نظر دڑکانا۔ اللہ اکبر، کتے ایک گناہ ساڑھے اندر پائے تے نہیں جاندے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے نازل گون والا قرآن 5واں گناہ فرمایا حافظوا علی الصلوات الوسطی وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ۔ وہ کہہ دو سبحان اللہ، یہ جو سبحان اللہ کہہ رہے ہو یہ جو کوئی ساس وادی نہیں ہے، ذرا بلند آواز نال کہو سبحان اللہ۔ میرے بھائی پریشان نہ ہو، ایک گناہ دور کرنے نے، ایک گناہ دور کرانگے نیکیاں قبول ہو جانگیاں، ایک گناہ دور کرانگے اللہ دے مقرب بن جاوانگے۔ تے میرے بھائی سبحان اللہ کیا ایک گناہ دور ہو جانگے جدو اسی کہانگے اللہ تو پاکے تے عرشاں تو آواز آئے گی میرا بندہ جا میں تیرے دل نمی پاک کر دینا، پھر کہو سبحان اللہ۔ اللہ اکبر اللہ، حضرات زیوکار 5واں گناہ، اس تو بعد میرا سلام میں 5واں گناہ سننا، یہ سنن تو بعد اپنا محاسبہ کرنا، اپنے جناب خیال کرنا کتے اے 5 گناہ تیرے دل دے اندر تے نہیں، انہا 5 گناہ دا مرتکب تو نہیں، انہا 5 گناہ دے اندر تو ملوث تے نہیں۔ میرا ویر اپنا محاسبہ کرنا۔ اللہ اکبر اللہ، قرآن دا فیصلہ فرمایا درمیانی نماز دی حفاظت کرو، میرے پیغمبر دا فرمان سننا، فرمایا من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ، فرمایا جس بندے نے نماز عصر جان بوجھ کے چھوڑ دیتی، جس بندے نے نماز عصر نو نہیں پڑھیا اللہ دیاں نیکیاں تباہ و برباد کر دین گے۔ اللہ اکبر، اپنی بات نہیں اللہ دے پاک پیغمبر دا فرمان سنا رہے ہیں۔ فرمایا جس بندے نے نماز عصر نو من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ، فرمایا جس بندے نے نماز عصر نو چھوڑ دیتا او دیاں دوسریاں نیکیاں بھی تباہ و برباد ہو گئیاں۔ آج ذرا ویکھتے صحیح نا، آج اپنا محاسبہ کرتے صحیح۔ میرا ویر ہفتے بعد جمعہ پڑھ لیا، ہفتے بعد 2 ٹھونگے مار لے، کی سمجھنے ایدہ اجر مل جائے گا؟ نہیں، روزانہ نماز عصر نو تو ترک کرنا، روزانہ نماز عصر نو تو چھوڑنا، روزانہ نماز عصر دا مرتکب تو نہیں۔ تیرا کوئی بھی عمل صدقہ و خیرات کرنے، غریباں دے نال پیار کرنے، غریباں تی شفقت کرنے اور نیکیاں کرنے، اگر نماز عصر دی جناب تو حفاظت نہیں کردہ کوئی بھی عمل اللہ تیرا پسند فرمان دے۔ اللہ اکبر اللہ، آج ساڑھی نظر اندر تے نماز عصر دی نہیں کی حفاظت ہے نا، اے جناب ٹی وی لگیا ہوئے اسی نماز عصر نو چھوڑ دینے ہیں، دکان تے 4 گاہک آ جان نماز عصر نو چھوڑ دیتے، 4 ٹکے مل گئے نے بے نماز پڑھ گئے، اور جناب کوئی دوست مل گئے نماز عصر ترک کر دینے، اپنی دکان تے بیٹھ کے تجارت کر رہی ہے، نماز عصر نو چھوڑ دینا ہے۔ عرشہ تو آواز آن دیا نے من ترک الصلاۃ، من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ، اور میرا بندہ جتنے تو نیکیاں کر لیاں نے جا سیوی تباہ و برباد
کر دیتیاں نے اللہ اکبر اللہ جنہ دی نظر اندر اے ویکھنا جنہ دی نظر اندر نماز عصر دی حفاظت نال نماز عصر دی اہمیت نال اللہ اکبر امام آمش رحمہ اللہ بہت بڑے امام نے اللہ اکبر اللہ اینج ایک دن نماز عصر ضائع ہو گئی ہے نال اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر دی حدیث یاد آ گئی ہے نال من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ رونا شروع کر دیتا ہے نال کتنا روئے نے رو رو کر کے اپنی اکھاں دی بنائی ختم کر لئیے نال رو رو کر کے اکھاں ضائع ہو گئیاں نے کسے پوچھن والے نے پوچھیا نال امام جی گل جنا تہاڈی اکھاں دی بنائی کدھر چلی گئی ہے نال امام صاحب فرماندے نے اوے میرے کولوں سوال کرنے والے ایک دن نماز عصر میرے کولوں ضائع ہو گئی ہے نال او نماز دی وجہ تو اینا میں رویا جدوں اللہ دے پیغمبر دی حدیث یاد آندی ہے نال من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ میں رونا شروع کر دینا کتے اللہ نے میری زندگی دے دوسرے اعمال بھی ضائع نہ کر دیتے گون رو رو کر کے اکھاں دی بنائی ختم ہو گئی ہے نا سوال کرنے والے نے سوال کیتا امام جی تسی کنیاں نمازاں پڑھ لیاں نے اے امام صاحب او امام صاحب نے اپنی زندگی دے اندر 24,000 دفعہ قرآن پاک دی تلاوت کیتی ہے نا اللہ جان دے منہ پریا جاندے نا 24,000 مرتبہ اسی زندگی چے ہو سکتا ہے 1,000 مرتبہ بھی قرآن دیا تلاوت نہ کر سکیے اللہ اکبر اے نوجوان اندے نا امام جی 40 سال تک نمازاں پڑھیاں جے ایک دن نماز نو کیوں ضائع کیتا ہے نا امام صاحب فرماندے نے میری امی اس دن دنیا تو چلی گئی ہے نا اپنی ماں دی تدفین کردہ پیاسا نا اپنی ماں دی قبر نکال دا پیاسا اس کر کے نماز ضائع ہو گئی ہے نا اللہ اکبر میرا ویر اے او لوگ نے جنہ دیت نماز ماں دی میت ضائع ہوئے اینا روندے نے تیریاں میریاں نمازاں کتنیاں ضائع ہوندیاں نے اللہ اکبر اللہ حضرات دی وقار ایک اور گناہ میں تواڈے سامنے رکھن لگا اولئک الذین حبطت اعمالهم فرمایا اے گناہ جدی اندر آ جائے گا اللہ دیاں نیکیاں تباہ کر دین گے اللہ دیاں نیکیاں گناہاں دے اندر تبدیل کر دین گے اللہ اکبر اے گناہ کیڑا ہے نا تنہائی دے اندر نپاکی تنہائی دے اندر اللہ دیاں حداں نو پار کر دینا ایدہ ترجمہ انجی کر لئیے تنہائی تو کیا مراد جدو انسان باہر آندے ہیں نا بڑا نیک بن جاندے باہر آندے تے اپنے آپ نو بڑا ولی تسلیم کروان دے اپنے آپ نو بڑا معذب تسلیم کروان دے تے جدو اکیلا ہوندے جدو تنہائی دی اندر ہوندے ہر گناہ او کر دے جس گناہ تو میرے رب نے منع فرمائے ہر او گناہ کر دے جس گناہ تو میرے اللہ نے منع فرمائے بار تے میں دنیا ویکھن والی ہے ایتھے کون ویکھن والے میرا ویر بند کمرے اندر تینو تیرا ابو تینو تیری ماں تینو تیرے دوست احباب نہیں ویکھ رہے مگر میرا اللہ تینو ویکھ رہے تنہائی دی اندر جس بندے دی نپاکی ہوئے گی اللہ دیا حدہ نو پار کر دے گا اللہ دیا حدہ کراس کر دے گا فرمایا او دیا نیکیاں اللہ تباہ و برباد کر دے گا اللہ اکبر اللہ دلیل سننا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا تو میری امت دے کچھ لوگ نا نیکیاں لے کے آن گے کتنیاں نیکیاں فرمایا بڑے بڑے پہاڑاں دی طرح نیکیاں انج اللہ دی عدالت دی اندر آن گیاں
اللہ تعالیٰ ایدیاں نیکیاں نو گرد و غبار دی طرح ہوا دی اندر اڑا دے گا، انج کہہ لو روئی دی طرح ہوا دی اندر اللہ دن نیکیاں دے پہاڑ اڑا کے رکھ دے گا۔ اللہ اکبر۔ سیدنا صوبان رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونیا اونا دیا نشانیاں تے بیان فرماؤنا، فرمایا میرے صحابہ کرام او تواڈے ویر گون گے، بھائی گون گے، ہم جنس گون گے۔ اللہ اکبر۔ جس طرح تسی راتاں نو عبادت کر دیو نا انجی راتاں نو بھی عبادت کر دے گون گے۔ اللہ دے نبی جی پھر جرم کی ہوئے گا؟ فرمایا اونا دا جرم تنہائی دے اندر اپنے مالک نو ناراض کرتے گون گے، تنہائی دے اندر اپنے مالک دیاں تمام حداں نو پار کر دین گے۔ اللہ اکبر۔ میرا ویر اگر تنہائی دے اندر تو زنا کرنے، اگر شراباں پینے، بعد آجا بعد اے نہ گئے تیری ہر نیکی تباہ و برباد ہو جائے۔ تنہائی دے اندر گندی زبان استعمال کرنے، بعد آجا کتے اے نہ ہوئے تیریاں نیکیاں تباہ و برباد کو جان۔ اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایدیاں نیکیاں برباد کر دیتیاں جان گیاں۔ میرا ویر میں ایک مثال عرض کرنا چاہنا، اپنی تنہائی سیدنا یوسف علیہ السلام دی طرح بنانا۔ تنہائی دی اندر نے اللہ اکبر کوئی ویکھن والا نہیں، کہندے کینے انی اخاف اللہ۔ اللہ اکبر۔ میری ماں بہنا اپنی تنہائی سیدنا یوسف علیہ السلام دی طرح بنا لے، اللہ اپنی عرش دا سایہ نصیب کر دے گا۔ اگر تیری تنہائی نہ پا کے اگر تو تنہائی دے اندر اللہ تعالی دیاں حداں کراس کرنا نا، کل محشر دا دن ہوئے گا اللہ ذلیل و رسوا کر کے جہنم دا تینوں ایندھن بنا دین گے۔ اللہ اکبر۔ تو پریشان ہو جائے گا، میں انہیاں نیکیاں لے کے آیا، نیکیاں کدھر چلیاں گئیاں، انہیں نیک اعمال لے کے آیا، او کتھے چلے گئے؟ اللہ فرمان گے میرا بندہ تو تنہائی اندر نپاکی اختیار کیتی ہے، تنہائی دے اندر اپنے آپ نو گندگی دے اندر ملوث کیتے، تیریاں نیکیاں بھی اسی تباہ ہو برباد کر کے رکھ دیتیاں نے۔ اور آج دا جڑا معاشرہ جا رہا ہے نا، خصوصاً نوجوان ساڑیاں تنہائیاں بڑیاں نپاک ہو گئیاں نے، ساڑیاں تنہائیاں موبائل نے آ کے نپاک کر دیتیاں نے، نیٹ نے آ کے نپاک کر دیتیاں نے۔ نوجوانوں اگر تنہائی دے اندر موبائل غلط استعمال کر دیو، نیٹ دا غلط استعمال کر دیو، سمجھ لو ہر نیکی تباہ و برباد ہو جائے گی۔ اور میں خصوصاً والدین دے گے گزارش کرنا چاہنا، اپنی اولاد نو اگر موبائل لے کے دیتا ہی نا، اپنی بیٹی نو اپنے بیٹے نو اگر نیٹ لوا کے دیتا ہی، کدی کدی اپنے بیٹے دا بیٹی دا موبائل بھی چیک کریا کر، کتے اے نہ ہو تیری بیٹی تیرا بیٹا تنہائی دے اندر شریعت دیا دھجیاں اڑا رہا ہوئے اور کل اللہ دی عدالت ہوئے، اللہ تعالی ذمہ دار نو پکڑ لین گے۔ اللہ فرمان گے تو گھر دا سربراہ سی، گھر دا ذمہ دار سی، تیری اولاد نے تنہائی دے اندر شریعت دیا دھجیاں اڑا دیتیاں نے، آج بھی تیری اولاد بھی نیکیاں تباہ ہو گئیاں نے اور جہنم دا تینوں ایندھن بڑھا کے رکھ دیتا ہے۔ تو میرے بھائی یہ 5 گناہ تواڈے سامنے عرض کیتے نے، فرمایا اولئک الذین حبطت اعمالهم فی الدنیا والآخرہ وما لهم من ناصرین۔ فرمایا اے او لوگ نے جنہ دے اعمال تباہ و برباد کر دیتے گے، اے او لوگ نے جنہ نو محشر دے دن کسے بھی مدد نہیں ملے گی، اللہ مدد انہاں نو جناب نصرت نہیں عطا فرمان گے۔ اور
انہاں گناہاں دی وجہ تو اللہ جہنم دا ایندھن بنا دین گے۔ میرے بھائی 5 گناہ تو آڈے سامنے بیان کیتے نے۔ پہلے نمبر تے شرک نہیں کرنا، دوسرے نمبر تے ریاکاری نہیں کرنی، تیسرے نمبر تے منافقت اختیار نہیں کرنی، چوتھے نمبر تے جناب تنہائی کے اندر غلط استعمال اپنے آپ نو نہیں کرنا، 5ویں نمبر تے نماز اثر نہیں چھوڑنی۔ اگر 5 گناہ تیری زندگی دی اندر آگے انہاں 5 گناہاں دی تو توبہ نہ کیتی، سمجھ لے تیری زندگی دی ہر نیکی تباہ ہو جائے گی، اور کل اللہ دی عدالت دی اندر مجرم بن جائے گا۔ مجرم بنان تو بعد تینو جہنم دا ایندھن بنا دیتا جائے گا۔ اللہ دے حضور دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، اور انہاں 5 گناہاں دی توبہ کرن دی توفیق عطا فرمائے۔ انہاں 5 گناہاں دی انج دعا کریا کرو میرے بھائی، انج دعا نیکی بھی کریا کر، انہاں گناہاں دی معافی بھی منگیا کر، اور اپنی زبان تو کیا کر ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اللہ انہاں گناہاں تو معاف فرما دے، اور جو میں نیکیاں کرنا اللہ انہاں نیکیاں نو قبول فرما کے اپنی جنت دا مہمان بنا دے۔ کہو آمین۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔